حضرت امام بصیری رحمت اللہ علیہ اپنے وقت جناب اعلی سب تو بہترین شاعر کلام لکھن والے کلام انہاں دا دوام پا جاندا سی بادشاہاں دے قصیدے لکھدے ہوندے سن انہاں دی شان دے اندر کلام لکھدے ہوندے سن لاجوال کریم علیہ الصلوۃ والسلام دے علماء اس دور دے مطابق بادشاہ دے دربار دے اندر جا کے اوندا قصیدہ پڑھنا کسی نے اپنا سونے دا حال اتار کے دے دینا کسی نے ہزاراں اشرفیاں دا مالک بنا دینا لاجوال کریم علیہ الصلوۃ والسلام دے علماء فرمایا اتنی دولت آئی ہے ایک محل میں اپنے رہن واسطے بنایا جبکہ دوجا محل فرمایا میں اپنی دولت کو جمع کرنے واسطے بنایا دن گزرتے گئے نے فرمایا میں بڑی جناب آسانی والی زندگی پہ گزاردا سا مال دی کثرت میرے کولوں نوکر چاکر میرے اشارے دے منتظر روندے سن فرمایا دن گزرتے گئے نے میرے تے رب کائنات نے آزمائش نازل جناب نازل فرمائی خالد حملہ آیا میرے بدن کا دوجا حصہ جنوں کھبا پاسا کہنے ہیں فرمایا بالکل ثابت ہو گیا منجمد ہو گیا لاجوال کریم علیہ الصلوۃ والسلام دے علماء فرمایا اس دے منجمد تو نال گویا میرا پورا بدن ادھموا ہو گیا فرمایا اپنے ہاتھ نال پانی دا پیالہ لے کے اپنے لباں دے نال لاਣ دے میں قابل نہ رہا میرے سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے علماء فرمایا ایک دن آیا رات دا ویلا ہے فرمایا مینوں پانی دی طلب ہوئی میرے نوکر چاکر مینوں چھوڑ گئے میرے یار بیلی مینوں چھوڑ گئے فرمایا ستا پیا انہیں ارادہ کیتا ہے پانی پیا لیکن فرمایا اپنے ہاتھاں نال پانی دا پیالہ چاہن قابل نہیں چاہ کے انہوں اپنے لباں دے نیڑے لے جان قابل نہیں فرمایا اپنی بے بسی تے مینوں رونا آ گیا اپنی بے بسی تے میرے آنسو نکل آیا میں سوچیا بصیری کب تک نوکر چاکر دیاں فوجاں ہوندیاں سن تیری زبان دی نوک تے کھڑے ہوندے سن تیرے اشارے دے منتظر روندے سن اج کوئی تیرا حال پوچھن والا کوئی نہ رہا اپنے ہاتھاں نال پانی پیون قابل بھی نہیں رہا فرمایا روندا پیا اچانک دل دے اندر خیال آیا بصیری اج تک بڑے بڑے بادشاہاں دے قصیدے لکھے نے اج تک بڑے بڑے بادشاہاں دیاں شاناں لکھیاں نے سارے نے اپنی طاقت کے مطابق اپنی استطاعت کے مطابق تانوں دولت دتی ہے دولت مند بنایا اے امام بصیری اپنے آپ کو مخاطب کر کے کہندے نے اج ذرا وڈے بادشاہ دے بادشاہاں دیاں شاناں تے لکھ لے اج اودی شان بیان کر جڑا بادشاہاں دا بھی بادشاہ ہے بڑے بڑے تاجداراں دیاں گردناں تے جڑا پیر دلراں ہے اج ذرا اودی شان بھی لکھا لاجوال کریم علیہ الصلوۃ والسلام دے علماء آپ نے قلم اٹھایا لکھنا شروع کیتا مولا صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم آپ فرماندے نے لکھدا جاندا وا روندا جاندا وا فرمایا لکھدیاں نیند دا غلبہ ہویا فرمایا سو گیا فرمایا اکھ بند ہوئی مالک نے بخت جگا دیتا ہے رب کائنات نے مقدر جگا دیتا فرمایا میرے سرکار میرے سامنے آئے نے وہ چہرہ میرے سامنے آیا جنہوں تکن واسطے بڑے بڑے ترستے گئے نے جنہی زیارت کرنے واسطے کئی آنکھاں چوان سوروا رہے ہیں کہ اس مکڑے دی زیارت کر لئیے کیا سونا مکڑا تاج گھولنا نے فرمایا سی اس صورت نو میں میں شان آکھاں جس شان تو شان سب بڑیاں سچ آکھاں کہ رب دی میں شان آکھاں جس شان تو شان میرے سرکار جناب کرو آپ فرماندے ہیں جناب اعلیٰ میں اس طرح سرکار دا چہرہ مبارک دیکھیا آقا دی زیارت کیتی ہے رب کائنات دا سونا یار میرے سامنے آقا نے مینوں چادر عطا فرمایا فرمایا میرے سر دی چوٹی تو لے کے پیر دی تلی تک میرے بدن تے آقا نے اپنے ہاتھ کا اشارہ فرمایا فرمایا بصیری جا تو موج کر باقیاں نے اپنی طاقت کے مطابق تینوں دیتا ہے مصطفیٰ اپنی طاقت کے مطابق تینوں عطا پیا کردا ہے انہاں نے تینوں سونا دیتا انہاں نے تینوں اپنے قیمتی ہار دیتے انہاں تینوں ہیرے تے جواہرات دیتے نے فرمایا میں محمد تینوں اپنی طاقت کے مطابق دیتا ہے اپنے پیراں تے نہ چل سکن والے کل تو اپنے پیراں تے چلے گا اپنے ہتھاں نال پیالہ نہ پکڑ سکن
سرکار دو عالم الصلوۃ والسلام مالی حیثیت نہیں ویکھیا کردے آقا تے اپنے نوکراں دا دل دیکھدے ہوندے نے اس واسطے کوئی صاحب دل پیا فرماندا ہے کہ او نہ مکھڑا نہ مکھڑے دا دل ویکھدا اے کملی والا جی ویکھے تا دل ویکھدا میرے سرکار دے علاوہ ایک اصول یاد رکھو زندگی دے اندر استاد بھی ہوندے نے پیر بھی ہوندے نے بزرگ بھی ہوندے نے ماں باپ بھی ہوندے نے ہر کسی دی محبت مشروط ہے ہر کسی دی محبت سرکار دی ذات نال مشروط ہوئی کھڑی ہے جڑا آقا دا ہویا او ساڈا ہویا جڑا آقا دا کچھ نہیں لگدا ساڈا بھی کچھ نہیں لگدا دنیا دے اندر ایک اولاد ہے جس دی محبت غیر مشروط ہے کوئی شرط نہیں کہ میرے سرکار نال ان ہویا تے محبت کراں گا جے ان ہویا تے معاذ اللہ میں دو قدم پیچھے لے لواں گا لاجپال کریم علیہ الصلوۃ والسلام دا علام ہمیں دنیا دا یار ہوئے سجن ہوئے بیلی ہوئے حتیٰ کہ ماں تے باپ بھی کیوں نہ ہوئے بہن تے بھائی بھی کیوں نہ ہوئے انہاں قبر دیاں چار بھاریاں کنداں دے اندر کسی نے ساڑے نال نہیں لیٹنا کسی نے روک کے پلٹنا ہے کسی نے ہنس کے چار بک مٹی دے بندے دے منہ تے سڑ کے آخر پلٹ آنا ہے اللہ دی عزت دی قسم ہے انہاں قبر دیاں چار بھاریاں کنداں دے اندر اگر اجالا کرنے واسطے آنا ہے تے آمنا دے لال لے آنا ہے میرے سرکار نے آنا ہے کہ وفا ہوئے تے او دے نال ہوئے جڑا قبر کا بھی ساتھی ہے جڑا قبر دے اندر بھی اجالا کرنے والا بوٹا گجراتی نے فرمایا سی جڑے کہندے سی مران گے نال تیرے جگ کا پیار جھوٹا سچیاں